نماز قیامت مانگ تیرے پہن تو پہلے دے نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت. سبحان اللہ، سبحان اللہ. ماشاءاللہ ذکر دل جھرپ ہوئے مولا حسین کے نام تو سبحان اللہ دیئے ضرور دے سے کل نبیان دی حکمت دا نکا پیغام حسین جیوے کل ایمان علی لوگو ہوئے کل اسلام اکثر لوگ محمد آخر میرا اصلی نام حسین یزید چمنی راج کر گئے غلط مسلط رواج کر گئے یزید کتے دی موت مر گئے حسین رب دا معراج کر گئے یزید کتے دی موت مر گئے حسین رب دا معراج کر گئے لجپال حسین دے مٹ کر دے اسلام قریب نہیں سکتا جب فطرت فیض تو بڑے علم عظیم نہیں سکتا خود سید جگاول سید جدید بدبخت نصیب نہیں سکتا جڑا سفر حسین دا مگتا ہے شخص غریب نہیں سکتا ایک آل سیغہ راز وچ گئے جو کتنا لطف و نواز وچ گئے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین اج بھی نماز